ترمذی دے اندر سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے نے، فرماندے نے اقام رسول اللہ صلی اللہ علیہ وسلم بالمدینتی عشرہ سنین یزحی، رسول پاک مدینہ پاک دے اندر 10 سال رہے نے۔ مدینہ پاک اندر رسول پاک 10 سال گزارے نے، اور 10 سالہ اندر صحابہ گواہی دیندے نے آپ دا کوئی ایک سال بھی ایسا نہیں گزریا جس دے اندر آپ نے قربانی نہ کیتی ہوئی۔ اے جڑا تسلسل زندگی دے اندر قربانی دا جاری رہنا اس بات دی دلیل ہے کہ قربانی ایک بہت بڑی عبادت ہے۔ اور جامع ترمذی دی ایک دوسری روایت ہے، آپ نے فرمایا قربانی والے دن 10 ذوالحجہ والے دن، قربانی والے دن کوئی بھی عمل اللہ پاک نو اتنا پیارا نہیں لگدا جتنا پیارا عمل اے قربانی والا لگدا ہے۔ یعنی عمل باقی بھی پیارے نے، لیکن اللہ دے نزدیک اپنے بندے دا کوئی عمل اہم ترین تے عظمت والا اس دن نہیں ہوندا، صرف اور صرف ہوندا ہے کیڑا عظمت والا جانور ذبح اللہ دی رضا واسطے اللہ دے رستے ذبح کرنا۔ اور قیامت والے دن یہی جانور جڑا ذبح کرنے ہیں، قربانی کرنے ہیں، اے اپنے سینگ، اپنے کھر، اپنے بال سمیت اللہ دے دربار اندر پیش ہو کے اس اپنے مالک قربانی کرن والے دے حق دے اندر شفاعت کرے گا، سفارش کرے گا۔ اور اس قدر عظمت والا عمل قربانی والا روایت سنن ابن ماجہ اندر آپ نے فرمایا کہ قربانی والا جانور جتنے جسم دے اوپر بال نے، اللہ ایک ایک بال دے بدلے اللہ اپنے بندے دا گناہ بھی معاف فرما دیندے نے، اور اے دے بدلے اندر اللہ نیکیاں بھی عطا فرما دیندے نے۔ اے عمل کوئی چھوٹا عمل نہیں، اے دی عظمت اس قدر زیادہ ہے۔ اگر انسان خلوص نیت نہ اللہ دی رضا واسطے ریاکاری تو بچ دیا ہویا جانور دے گلے تے جویں چھری رکھ کے چلاندا ہے، چھری پہلی مرتبہ جس وقت چل دیئے او پہلا قطرہ دم مسعودہ جانور دے گلے دے اندروں زمین تے بعد اندر گردا ہے، اللہ اپنی بارگاہ دے اندر اپنے اس بندے دے درجات بھی بلند کر لیندے نے تے اس عمل نو قبول بھی فرما لیندے نے۔